دے اندر وقت گزاریا کر جنہاں لوگاں دیاں گڑیاں اللہ تے اللہ دے حبیب دے ذکر دے اندر گزر دیاں انہاں نوں اس دنیا دے اندر کوئی پریشانی نہیں ہوندی، کوئی پریشانی سامنا نہیں کرنا پیندا۔ حضرت انس بن مالک فرماندے نبی پاک تے جدوں مشکل وقت آیا کردا سی، یعنی پریشانی ایسا مسئلہ آنا کہ چہرہ مبارک تے کوئی اثرات اس دے ظاہر ہونے، سرکار پڑھیا کر دیتن یا حیو یا قیوم برحمتک یا استغیث۔ نبیان دا سردار ہے، اللہ دے ذکر دے اندر مصروف ہے، تو کس مان تے تریا پھردا ہے؟ کیا تو نہ نالو مضبوط ہے کہ تو ذکر تو دور ہے؟ او تا امام الانبیاء نے، او تا سید الانبیاء نے، انہاں دے متعلق ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ بیان کر دیاں، کہہ دیاں نے جدوں بھی میری نظر حضور دے چہرہ پاک دی طرف گئی ہے، سرکار دے لب مبارک حرکت دے اندر ہویا کر دے دن، اللہ دے ذکر دے اندر نبی پاک مصروف رہیا کر دے دن۔ یہ تعلیم ہے تیرے میرے تک اللہ پہنچیاں تاکہ اسی لوگ بھی عمل کریے، اپنی سمت آج درست کر لے، اپنی زبان و لغویات تو بچا لے، اللہ دا ذکر کریا کر، استغفار دے اندر برکات نے، لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ 99 بیماریاں دا علاج پڑھے دے نال رزق اندر برکتاں جان گیاں، اے دے نال بیماریاں دور ہو جان گیاں، پریشانیاں دور ہو جان گیاں، ذہنی اذیتاں جنہاں در آج امت مبتلا ہے صرف اللہ دے ذکر تو دور ہون دی وجہ ہے۔ پڑھتا صحیح اے دے اندر مشکلات دا حل ہے، لکھن والے لکھی اپنا نہیں بیگانہ عالم لکھ دے، کتاب میرے کل موجود ہے۔ صحابی رسول نے حضرت عوف بن مالک رضی اللہ تعالیٰ عنہ دشمنان اسلام دی قید دے اندر نے قیدی بنا لیا ہے، اسلام دیاں دشمنان ادھر ماں باپ تک خبر پہنچی اور روندے نے رات دن اولاد لئی، ماں اتنا روندی ہے اکھاں دی بینائی کم ہو گئی۔ تفسیر محمدی دے اندر غیر مقلدین دا علامہ لکھ دے اس بات نو، اتنا روندی ہے کہ اکھاں دی بینائی کم ہو گئی ماں۔ ایک دن باپ حضرت مالک حضرت عوف دے والد نبی پاک دی بارگاہ دے اندر آئے، حضور تو انو پتہ ہے میرا پتر عوف دشمنان اسلام دی قید دے اندر ہے۔ سرکار وہ دی ماں نے رو رو کے اے حال کر لے، اکھاں دی بینائی کم ہوندی جا رہی ہے، سرکار کچھ فرماؤ، کوئی دعا فرماؤ کہ میرا پتر واپس آ جائے۔ فرمایا اپنے بیٹے تک پیغام پہنچا دے کسی دے ذریعے نل کہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم دی کثرت کرے۔ اے در پیغام حضرت عوف بن مالک تک پہنچی ہے۔ اے صحابی رسول نے انہاں رات دن اللہ دا ذکر کرنا شروع کیتا ہے، جدوں لا غال دی کثرت کی تھی، ایک کثرت دن تسبیح پڑھی، اجے 3-4 دن گزرے سن، انہاں عمل کیتا نبی پاک دیاں گلاں دیوں پر منیا سوچی نہیں پہ گئے، تھوڑی دیر کر کے چھوڑ نہیں دیتا، باقاعدگی نال اجے 3-4 دن ہی کیتا سی۔ ادھی رات دا ویلا ہے، کی منظر دیکھیا ہے، سارے سپاہی جتنی انہاں تے محافظن انہاں تے نیند ایسا غلبہ تاری ہویا، انہاں نوں سجے کھبے دی خبر ہی نہیں، انہاں ہاتھ کڑیاں توڑیاں، پیراں چوں بیریاں توڑیاں، 50 اونٹ انہاں دے اگے لائے، 4000 بکریاں۔ اہل حدیث دا عالم لکھ دے کتاب میرے کل موجود ہے، عقل نہیں ملدی لیکن کرامت ہوندی ہوئے جڑی عقل دے دائرے دے اندر نہ آئے۔ 4000 بکریاں اگے لائیاں، راتوں رات مدینے پہنچ گئے میں۔ راتوں رات جس وقت مدینے پہنچے آکے اپنے مکان دا دروازہ کھٹکھٹایا، جس وقت مکان دے دروازے تے دستک دیتی ہے، ماں کہن دیئے اپنے شوہر نو، ماں کہن دیئے حضرت عوف دی اپنے شوہر نو، یعنی حضرت عوف دے والد نو، اٹھ جلدی کر، دیر نہ کر، اے منو انج لگتا ہے کہ میرا پتر آ گیا ہے، دروازہ کھول۔ اے دروازے دا انداز عوف دا یہ دستک دین دا، کیونکہ ماما دا بڑا خاص تعلق ہوندہ ہے اولاد نال، اے سوندیاں نہیں جدوں تیکر پتر واپس نہ آ جان، انہاں دیاں نگاہاں ہر وقت دروازے دی طرف ہوندیاں۔ اے در بوئے تے دستک ہوئی ہے، ماں کہندی ہے مالک اٹھ ذرا دروازے تے دیکھ، مینوں انج لگدا ہے میرا پتر آ گیا ہے۔ دروازہ کھولیا، حضرت مالک دروازے تے، مالک نے دیکھیا کہ عوف دروازے تے، حضرت عوف اندر داخل ہوئے، ماں دے سینے نہ لگن دی دے رہے، اللہ نے بنا
تنہائی بھی بحال کر دیتی ہے۔ کس قدر برکات نے، ذکر دیاں کنیاں برکتاں۔ جدوں دیکھیا بکریاں ہی بکریاں، اونٹ نے، اے کتھوں اتنا مال آ گیا ہے؟ امی جان آ واقعہ ہویا سارا، وہ وظیفہ مینوں دسیا جڑا سرکار فرمایا سی لا حول ولا قوت الا باللہ العلی العظیم پڑھ، تے میں 2-4 دن ہی پڑھیا، او دی برکت ہے ساری۔ یہ جڑا مال سارا او سو گے، ایڈنی انہاں تے نیند غلبہ سی کہ انہاں پتہ ہی نہیں میں تے تک پہنچ گیا۔ ماں باپ اللہ رسول دا ڈر رکھن والے سے جنہاں اولاداں دیاں تربیتاں کی نہیں پتر ادوں تک اسی یہ مال اپنی حفاظت وچ نہیں لواں گے جب تک حضور دے کول نہ پوچھ لئیے۔ آج کل کئی ہے وہ جے بھی ہیں چنگے بھی ہے جڑے اولاد دی اچھی تربیت کر دیں، کئی انج دے بھی ہیں بھی پتر کوئی شاید چوری لے آوے تینوں کسی نے دیکھیا تا نہیں، تینوں کسی ویکھیا تا نہیں، تو ککڑ چک لے آیا کسی دا، اگوں دی حفاظت کر دے۔ ایسے ماں باپ ہے نے اولاد چوریاں کر دی بعد پشت پناہیاں کر دیں، پھر انہوں مشکلات دا سامنا کرنا پہندا، ذلت اور رسوائی دا سامنا کر دیں ایسے والدین معاشرے دے اندر۔ چل حضور دی بارگاہ آئے نبی پاک دے کول، سرکار اے معاملہ ہے سارا اینا مال لے کے آگے ہے، تسی وظیفہ دسیو دی ساری برکت ہے کہ آزادی بھی مل گئی۔ نبی پاک تے اللہ قرآن نازل کیتا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ۔ جس وقت فرمایا بندہ اللہ کو ڈر جاندا ہے، اللہ نکلن دے رستے بنا دیندا ہے، اللہ اتھوں رزق دیندا ہے کہ بندے دی توجہ بھی اتھے نہیں جا سکتی۔ فرمایا سارا مال لے جاؤ، یہ سارا اللہ دی طرفوں تو آنو ملے ہے۔ بنیاد ذکر دی تسبیح بنی ہے، بنیاد اذکار بنی ہے۔ اس واسطے آج وقت ہے اپنی زبانوں اللہ دے ذکر نال تر کر لو، تسبیحات دا معمول بڑھاؤ، ایک دو خاص تسبیحاں کر دینیاں چاہیے۔ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم جڑا بندہ پڑھدا ہے روزانہ 100 مرتبہ، ہو ہی نہیں سکتا کہ وہ رزق وچ کمی رہ جائے۔ کیوں دنیا نہ ملنگاں دے پیچھے جہلیاں دے پیچھے بھجی پھر دیئے کہ اللہ دے قرآن دے سپارے یہ تسبیحات یہ اذکار برکتہ نہیں دیں دے، آج بھی دیں دیں برکتہ حاصل کرو، صحیح لوگاں کل جاؤ جڑے قرآن اور حدیث دا درس دیں دیں، جڑے تسبیحات درود پاک وظائف پڑھن دا سبق دیں دیں۔ ایسے انہل کوئی واسطہ نہیں جڑے سنیاسی بنے پھر دیں، منتر دس دیں، ٹونے دس دیں، کوئی واسطہ نہیں دور دور تک۔ ساڑھا انہاں نال واسطہ نہیں جڑے یا قرآن چوں دس دیں یا حضور دے فرمان چوں دس دیں۔ اللہ سانو صحیح معنی عمل دی توفیق عطا فرمائے، صحیح طریقے نال ذکر کرن دی توفیق عطا فرمائے۔ ایک بندے دی فرمائش ہے، پرچی لے کے انہاں رکھی ہوئی سی، موضوع دے نال مناسبت تا نہیں، چلو فرمائش ہے پڑھ دئیے، شعر ہے کہ انہوں نے کہا جی پڑھ دیو، انہاں ذوق ہے اللہ قبول فرمائے۔ عشق کردائے اپنی مرضی دے کم لائے راوے خدا لائے قرآن دیکھدا، عشق کردائے اپنی مرضی دے کم لائے راوے خدا لائے قرآن دیکھدا، جتے چاندہ جھکاندہ اے عاشق دس لائے کعبہ تلا کربلا دیکھ لا۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔